ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ جو کچھ لکھیا وچ نصیب ساڈے او تو لینا او میں لینا، تیریاں میریاں آکڑا کس کارے اوے تمہیں ٹے پینا ممی ٹے پینا، صدا آیات بکلا مار ٹرنا، نہ تو رہنا نہ میں رہنا، تے جو کچھ گزرنی ہے اپنی جان اتے او تو سینا او میں سینا، اور تیرا میرا پیار یقین جھگڑا، اور نہ تو رہنا نہ میں رہنا۔ اللہ کریم دی مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حبیب کبریاء سرور کونین تاجدار مدینہ آمینہ دلال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ کریم دا کروڑ ہاں شکر ہے جس اللہ تعالیٰ نے سانو اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائیے۔ اللہ تعالیٰ اپنی بارگاہ اقدس اندر قبول و منظور فرمائے۔ میرے ذمہ موضوع لگایا گیا ہے اصلاح معاشرہ دے حوالے دے نال۔ میں انشاءاللہ چند گزارشات تواڈے سامنے رکھن دی کوشش کراں گا۔ اللہ کی دعا ہے اللہ تعالیٰ سانو صحیح معنی اندر مسلمان بنائے، صحیح معنی اندر کتاب و سنت عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ میرے تو بعد انشاءاللہ خطیب پاکستان محبوب عوام تواڈے علاقے دی عظیم شخصیت حضرت مولانا قاری ہارون یاسر بگوی صاحب حافظہ اللہ تعالی اللہ تعالیٰ انہاں دا آنا قبول و منظور فرمائے۔ اصلاح معاشرہ دے حوالے دے نال میں انشاءاللہ چند گزارشات تواڈے سامنے رکھاں گا۔
اس تو پہلے میں مشکور ہاں حضرت مولانا قاری عبدالرحیم سلفی صاحب دا اور انہ دے رفقا نوجوان خصوصاً محمد وقاص صاحب اور دیگر ساتھی اللہ تعالیٰ سبنا دا اے محنت کرنا اے محنت کاوش کوشش اللہ اپنی بارگاہ اقدس اندر قبول و منظور فرمائے۔ آؤ ذرا توجہ رکھنا، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی دے پیارے سینے تے اللہ دا قرآن نازل ہویا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اے لوگو دنیا جہان اندر رہنے والے ہو، او میرے پیارے ہو، میرے حسونی ہو، میرے شہزادے ہو، میرے بزرگوں، چند منٹ میرے وال توجہ رکھنا۔ فرمایا اے دنیا فانی ہے، اے دنیا فنا ہو جانی ہے، باقی رہنا تے تواڈے کلے رب نے رہنا۔ وَيَبْقَى وجہ ربک ذو الجلال والاکرام، باقی رہنے تے تواڈے کلے رب نے باقی رہنا ہے۔ اس واسطے میرے ہو ساتھیوں، میرے پیارے ہو، اے دنیا تے ایویں دل لا کے نہ بہ جائیو، اے دنیا تے فانی ہے۔ بڑے بڑے سونے دنیا تے آئے تے ٹر گئے، بڑے بڑے پیارے دنیا تے آئے تے چلے گئے، بڑے بڑے سونے جنہاں نو ویکھیاں بھوک لت دی سی وہ دنیا تو چلے گئے، بڑے بڑے پیارے سونے آئے تے دنیا تو چلے گئے، وہ بھی آخرت والے سفر سے ٹر گئے۔ حضرت جی ایک ٹائم نہیں آنا ہے میں بھی دنیا تو ٹر جانا ہے، ایک ٹائم نہیں آنا ہے تم بھی دنیا تو ٹر جانا ہے۔ آج تو اینا گلیاں چ آکڑ آکڑ کے ٹرنا ہے، اللہ دی قسم اینا گلیاں چ انہاں نے تیرا جنازہ چک لینا ہے، اینا گلیاں چ ٹرنا ہے تے آکڑ کے ٹرنا ہے کو میرا مقابلہ کرنے والا ہے، کو میرے نال لڑن والا، میں 5 منٹا تو پہلے تارے وکھا دے وانگا، میں انج کر دے وانگا تے میں انج کر دے وانگا، او تو آواز آندی او کملا ہو گیا تینوں پتہ ہی نہیں ہے، ادھروں ملک الموت آنی ہے، انہیں روح قبض کر لینی ہے، اے تیرے ڈولیاں چ جان مک جانی ہے، اے تیرے جسم چ ہمتہ مک جانی ہے، اوتھے تیری چار پئی پئی ہونی ہے، تیرے چینیاں ہمتہ نہیں، اٹھ کے غسل ہی کر لوا، تیرے پراگ کے ہونگے، انج تینوں بازوان تو پھڑ کے او پھٹے تے پام دینگے، اے تیری کرنڈی جس کپڑے تے بڑے مان کرنا، اللہ تو اللہ میں سوٹ لے کے آنا، اے جی میں برینڈ دے سوٹ پانا، میں اللہ تو اللہ کپڑا پانا، میں اللہ تو اللہ جتی پانا، کعبہ دے رب دی قسمیں انہاں نے او تیرا پیارا سوٹ لا لے نہیں اتر دا، انہاں کینچیاں نال کٹ کے لا لے نہیں، تیرا پراگ کی ہویا تینوں گسل پہ دیندہ ہے، انہیں ہاتھ چکے ہیں، ہاتھ چھڑے ہیں تے ہاتھ پھٹے تے آکے وجہ ہیں، تو آندہ سا میرے چ طاقتاں بڑیاں نے، تو آندہ سا میرے چ قوتاں بڑیاں نے، تو آندہ سی میں انج تے انج کر دے وانگا، کتھے چلیاں گئیاں طاقتاں یار، کتھے چلیاں گئیاں قوتاں، ڈر جا اللہ کلو پتہ نہیں کیڑے ویلے ملک الموت نے روح قبض کر لینی ہے، تے اسی اللہ دی دالت چ پیش ہو جانا ہے۔ حضرت جی ویکھنا اسی ہر روز جنازے ویکھنی ہیں، آج اوندہ جنازہ اٹھ کے جا رہے ہیں، آج اوندہ جنازہ جا رہے ہیں، یار کدی غور تے کرنا میرے تیرے جنازے بھی انہاں میں چکنی، آج کسے دی چار پہ چک کے پاج کے موڑا دینا، حضرت جی ایک ویلا نہیں انہاں تیری چار پہ بھی چک لینی ہوں، انج اٹھن گے چار پہ لے کے ٹر پین گے، حضرت جی ایتھے محبتاں دے انداز مک جاندے جے، ایتھے انداز تبدیل ہو جاندے نے، ایتھے محبتاں جیب قسم دی ہو جاندیاں نے، اور جنہیں نال محبتاں بوتیاں ہون
भज भज के मोड़ा देंदा, भज भज के कब्रस्तान वाल लैके जांदा। यार इन्ना यारां ते मान करना जिन्ना यारां दे पिछे लग के शराबा पीना न, जिन्ना यारां दे पिछे लग के जिना करना न, जिन्ना यारां दे पिछे लग के गुनाह करना न, जिन्ना यारां दे पिछे लग के मन मानियां करना न। इन्ना भज भज के मोड़ा देना, इन्ना भज भज के मोड़ा दे आंदे ने फिर आखन ज़ियारत कर लो आखिरी वार जे, देर ना करियो इंदी कब्र तैयार जे। आए फिर इस नूं वेखन, चार पई रखी जांदी है हुण रज रज के मां नूं वेख ले, हुण लम्मियां जुदाइयां पैन लगियां। अज मां नूं वेखेगा ते मां दा चेहरा दिल अंदर बसा ले, हुण रोवेंगा मां नजर नहीं आएगी, हुण रोवेंगा प्यो नजर नहीं आएगा। मैं वेखे कई पुत्र मां दा सिर चुमदे पै ने, मां दे हाथ फड़ के चुम्मी जांदे ने। मां जुदाइयां देगी रोवांगा सारी जिंदगी नजर नहीं आएगा। माएगी मां कई वेखे बाम दे चेहरे तो इंज दो हत्थां नाल कफन दी चादर पिछे कड़ के मत्थे तो बोसा दे के आंदा, अंबू अज लम्मियां जुदाइयां दे के टुर गए, मैं रोवांगा हुण नजर तू नहीं आएगा। आ फिर आखिरी ज़ियारत आउंदियां पईयां ने, फिर आखन ज़ियारत कर लो आखिरी वार जे, देर ना करियो इंदी कब्र तैयार जे। आए फिर इस नूं वेखन दोस्त ते यार जे, वेखन प्यारे प्यारे ताई। मुहब्बत अजीब बन गई ने, सारे आ रहे ने रिश्तेदार। ओ भरा जिहड़ा भरा सारी जिंदगी नहीं ना बोलिया, सुनेहा भेजदा सी वीर मैनू मिल जा, ओए नहीं है मेरा शरीक है, मुका छड्डी है कदों दी, खत्म कर दित्ती है। ते अज भरा मर गया ते अज की लैना है। अज बैठा है चार पाई दे सर फड़ के बैठा, भरा टुर गए। तो इन्हां दे बारे के शायर बोलिया पता की आंदा, ओए तरस तरस के जिन्हां नू मर गया मैं, सहक सहक के जिन्हां नू मर गया मैं। अज कफन सवारन ते आ गए ने, तरस तरस के सहक सहक के जिन्हां नू मर गया मैं। अज सदरा वारन ते आ गए ने, टाकियां पाटियां वेख के हसदे सन। वेखे इहदे हालात, वेखे ही ना बड़ा बनदा सी, वेखो हुण इहदे हालात। और तरस तरस के जिन्हां नू मर गया मैं, अज सदरा वारन ते आ गए ने। लीरा पाटियां वेख के हसदे सन, लीरा पाटियां वेख के हसदे सन। अज कफन सवारन ते आ गए ने। हज़रत जी ओ मेरे नौजवान, ओ मेरे प्यारे, ओ मेरे शहजादे, ओ भरा जिउंदियां भरावां दी इज्जत करया कर। इत्थे मैं आखे यार भरा नाल बोलदा नहीं, ओ जी भरा मेरा शरीक है। ओ यार भला भरा भी भरावां दे शरीक हुंदे ने, भरा ते भरावां दे मान हुंदे ने, भरा ते भरावां दे चैन हुंदे ने, भरावां नूं भरावां ते मान हुंदा है। यार सारे छड़ जाणगे मेरे वीर ते मैनू नहीं छड्डणगे। जिथे सारा जग छड़ जाएगा उत्थे मेरी कमर पिछे मेरा भरा खलोता होएगा। यार भरावां दा दुश्मन ना बन जाया कर। ए भरा बड़ी चीज होंदे जे, वीर बड़ी चीज होंदे जे। वीर वीरां दे दर्दी होंदे, वीर वीरां दियां बावां बाप सिरां दे ताज ने होंदे, बाप सिरां दे ताज ने होंदे। मावां ठंडियां छावां
बाप मरे सार नंगा होवे वीर मरन कंड खाली मामा बाज मुहम्मद बख्शा ते कौन करे रखवाली भरावां दा दुश्मन ना बन जाया कर भरा भरावां दे मान हुंदे जे भरा भरावां दे जनाब चैन सुकून ते करार हुंदे ने भरावां नाल मुहब्बतां करया कर भैनां नाल प्यार करया कर मेरे जिम्मे मौजू लगाया गया ए मुआशरे अंदर जड़े गुनाह ने भरा भरा नाल नहीं बोलदा भैन भरा नाल नहीं बोलदी हज़रत जी मैं मुआशरे अंदर वेखिया यार इवें ना पैसे तो मैंने हो जाएंगे लेकिन ना मेरी गल नहीं समझ आएगी अगर किसी देने ने तो बाद अंदर दे दिया जज़ाकल्लाह खैरन कसीरा आमिना दिलाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तवज्जो करना आमिना दिलाल मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ध्यान करे जे तवज्जो करे जे यार भरावां नाल एडियां लम्मियां लड़ाइयां ना लेके बह जाया कर किन्ने किन्ने साल गुजर गए ने भरा भरा नाल बोलदा ही नहीं भैन भरा नाल नहीं बोलदी ए मुआशरे अंदर पता लड़ाई केड़ी है जी मेरे भरा ने मेरी जायदाद ते कब्जा कर लिया ए ते मैं बुखारी मुस्लिम दी हदीस तेरे सामने रखा मेरे सोने मुहम्मद आके आए जेड़ा बंदा किसे दी एक बलिष्ठ जमीन दबा लेंदा है एक गिठ जमीन दबा लेंदा है क़यामत दा दिन होएगा 7 ज़मीनां दा तोग बना के इहदे गल अंदर पा दिता जाएगा यार भरावां दी जायदाद ते कब्जा ते ना करके बह जाया कर भरा मर गया मैं मुआशरे अंदर ऐसे भी मंजर वेखे जे भरा मर गया है ते भरा दे निके निके यतीम बच्चे ने इन्हें भरावां दी जायदाद ते कब्जा कर लिया भरा मरे आए जेड़े भरा ने भतीजियां नाल बाप वाला प्यार करना सी बाप वाली मुहब्बत देनी सी ओहो भरा ही दुश्मन बन गए ओहो भरा नहीं उनदे हिस्से ते कब्जा कर लिया वही भतीजियां दा दुश्मन बन गए मैं इत्थे अल्लाह दा कुरान पढ़ा मेरे अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया इन्नल्लज़ीना याकुलूना अम्वालल यतामा जुल्मा इन्नमा याकुलूना फी बुतूनिहिम नारा जेड़े बंदे किसे यतीम दा माल चाहे चाचा है चाहे मामा है चाहे जो भी होए रिश्तेदार होए या को पराया होए जेड़ा बंदा किसे यतीम दे हिस्से ते कब्जा कर लैंदा किसे यतीम दे माल ते कब्जा कर ले बाप फौत हो गया इन यतीमां दे हिस्से ते कब्जा कर ले इन यतीमां दे प्लाट ते कब्जा कर ले ए भुल जांदा मैं अल्लाह दी अदालत च पेश होना ए भुल जांदा मैं साथ साथ दा हिसाब देना पैना मेरे सोने मुहम्मद आखिया मैं जदों बुखारी दी हदीस पढ़ना वा मेरा दिल हिल जांदा यार मैं तू केड़ा चेहरा लैके अल्लाह दी अदालत च पेश होवांगे नमाज़ां दाव ते लग जानियां हज्जां दाम ते लग जानी मेरे सोने मुहम्मद एक दिन इंज यारां च बैठे हुए ने ते आप आंदे ने मेरे सियाबी पता जे मुफलस बंदा कौन है कंगाल बंदा कौन है हुजूर सोने सानू ते नहीं पता ते नाले जसी ते समझने हम जिंदे कोल पैसा ना होए जिंदे कोल माल ना होए ओ जनाब मुफलस हुंदा ओ कंगाल बंदा हुंदा ओ गरीब ते मस्कीन हुंदा मेरे सोने मुहम्मद आखिया नहीं नहीं मेरी उम्मत दा मुफलस गरीब बंदा होए क़यामत दा दिन होएगा बड़ियां हंजा लैके आएगा बड़ियां ज़कातां लैके आएगा ए मौलवी सी इन्हें बड़े बड़े बयान भी कीते सी इन्हें बड़े बड़े वादो नसीहतां भी कीतियां सी ए बड़ा कुछ करदा रहा लोकां दियां नज़रां च बड़ा नेक सी अज अल्लाह दी अदालत च पेश होया ते अंज अल्लाह करीम कहणगे जा जन्नत टुर जा ते इधरों आ जाणगे इंदा भरा ही उठ के आ जाएगा अल्लाह मैनू जन्नत च नहीं जान देना इन्हें मेरे हिस्से ते कब्जा कीता सी इधरों दूसरा भरा उठ के आ गया अल्लाह मेरा वड्डा भरा सी ते नजैज़
میرے تے ظلم کردا رہیا اے رشتہ دار سی نجائز مینوں ماردا رہیا نجائز گالیاں کڈدا رہیا میرے سونے محمد آندے نے اللہ کریم فرمان گے اندیاں نیکیاں چکو تے انہاں نوں دے دیو اندیاں نیکیاں چکو تے ادھر دے دیو اندیاں حجاں چکو تے ادھر دے دیو اندیاں زکاتاں چکو تے ادھر دے دیو میرے سونے محمد آکھیا آخر انج دے تے انج دا ٹائم آ جائے گا ساریاں حجاں بھی جناب دوسریاں نوں چلیاں گئیاں نے زکاتاں بھی دوسریاں نوں چلیاں گئیاں نے عمرے بھی چلے گئے نے ساریاں نیکیاں چلیاں گئیاں نے اللہ کریم فرمان گے میرے سونے محمد کریم آکھے اللہ کریم فرمان گے انہاں دے گناہ چکو اے حاجی دے پلڑے پاؤ اے مولوی دے پلڑے پاؤ اے بڑیاں حجاں کردا سی اے بڑے عمرے کردا سی اے بڑیاں نمازاں پڑھدا سی اے بڑیاں زکاتاں دیندا سی لوکاں دی نظراں چ نیک سی اللہ کریم فرمان گے انہاں دے گناہ چکو ان دے پلڑے چ پا کے نو جہنم رسید کر دے وہ نمازاں دام تے لگ جام دیاں جے پرا دا حق مارے آئی جے بہن دا حق مارے آئی ہن یہ نہیں میں کہندا کہ نماز نہ پڑھو ایک بندے نو میں کیا جمعے تو فارغ ہوئے مجھے پتہ چلیا کہ انہیں اپنی بہن دا حق ماریا تے بہن نال بولدا نہیں کئی سال ہو گئے تے میں آکھیا یار نماز قبول نہیں ہوندی تو بہن نال لڑے ہیں تے کنے سال ہو گئے تے آندا پھر کر سب نماز نہ پڑھیے پھر نماز نہ پڑھیے پھر یعنی اس حد تک ساڑھے ایمان نے کہنا سی پھر نماز نہ پڑھی جے نماز قبول نہیں ہوندی ہن میں یہ تے نہیں آندا نماز نہ پڑھو نماز نہ پڑھن والا تے کافر ہے نماز نہ پڑھن والا تے مشرک ہے لیکن جے تو بہن دا حق مارے ہے بھرا دا حق مارے ہے نا ایتھے ان غصہ نہ کر جایا جے میرے سوشل میڈیا اٹھا کے ویکھو میرے بیان یہ ہوندے نے بھراواں دے حق مارے ہوئے نے بہناں دے حق مارے ہوئے نے اللہ دی قسم اٹھا کے آنا نمازاں داتے لگ جانیاں جے یہ چاندے جے توڑیاں نمازاں قبول ہون توڑے عمرے توڑیاں حجاں توڑیاں زکاتاں توڑے نیک اعمال قبول ہون تے بھرا دا حق بھرا نو دے اجرے سالاں دے سال گزر گئے نا تو بھرا دے حصے تے قبضہ کیتا ہے بہن دے حصے تے قبضہ کر کے بیٹھا ہے اے نمازاں دا فائدہ نہیں ہوئے گا اللہ سانو صحیح معنی اندر مسلمان بنائی پھر آمین کہہ دے ایک دفعہ آمین دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا برحال جڑا میں پیغام پیارے ہو سونے ہو شہزادے ہو تو انہوں دینا چاہنا کہ اسی اللہ تو ڈر جائیے ایک ٹائم آنا ہی آنا میں بھی اللہ دی دالت پیش ہونا ہی ہونا ایک ٹائم آنا ہی آنا میں بھی اللہ دے سامنے پیش ہونا تے پھر ساتھ سادم سام دینا پینا ہر جناب سام دا مینو تینو اللہ دی دالت حساب دینا پینا اللہ دا قرآن پڑھا فرمایا فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ میرے سونے محمد تے اللہ دا قرآن نازل ہوئے فرمایا اللہ رب العالمین نے ایک ذرے دی مثل نیکی کرو گے ایک ذرے دی مثل برائی کرو گے اللہ دی دالت نیکی بھی پیش ہوئے گی تے بندہ حیران ہو جائے گا ویکھے آسو کو نکی تو نکی نیکی لکھی ہے چھوٹا تو چھوٹا گناہ کیتا سو بھی لکھے ہے حیران ہو جائے گا کہ اس گناہ دا تے میری ماں نو بھی نہیں پتا سی اس گناہ دا تے میرے باپ نو بھی پتا سی نہیں سی میرے یارہ سجنہ انہوں جڑے میرے جگری یار سن جنہ نو میرے ہر راز دا پتا سی اس گناہ دا تے انہوں نے بھی نہیں پتا ایسی اللہ کریم فرمان گے میں آکھے ایسی ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید کہ جیڑی بھی گل منہ بعد اندر کر دے جے میرے فرشتے لکھن واسطے پہلے تیار ہو جاندے چھوٹا دا چھوٹا گناہ بعد کر دے جے میرے فرشتے پہلے تیار ہوندے نے تہاڈا گناہ لکھن واسطے تہاڈی نیکی لکھن واسطے کیڑی بھی اس واسطے زبان جدو زبان چلایا کرو نا الفاظ پہلے آنے نا پہلے تولو تے پھر بولو پہلے سوچیا کرو کہ میں بولن کی لگا کدی ان دی عزت دے بارے کسی ہو دے مولوی دے بارے کدی اس خطیب دے بارے کدی کن دے بارے کدی کسی بزرگاں دے بارے یعنی زبانہ اسی چلاندے چلاندے اے نہیں سنو پتا کہ اسی ہر لفظ جڑا بھی بولنے ہیں نا وہ لفظ لکھیا جا رہے ہیں آمین دلال جناب محمد
آمینہ دلال جناب محمد رسولullah sallallahu alaihi wasallam او یار سونیو اسی اللہ دی دالت جانا ہے تے سام دا سانو احسان دینا پینا ہے اس واسطے دنیا تو رہی ہے تے انج زندگی گزاری ہے ادھروں ساڈی چار پئی چکی جائے تے تیرے اپنے ویرون تیرے پرائے ویرون تیرے رشتہ دار ویرون اے نہ ہوئے ادھروں تو دنیا تو ٹر جائیں تے لوگ کہن مر گیا مگروں لے گیا یار نہ میرے سونے میرے پیارے انج دی زندگی نہ گزار انج دی زندگی گزار تو دنیا تو چلا جائے تے تیرے پیچھے لوگ تینو یاد کر کر کے رون جی میں تیرے علاقے دی عظیم شخصیت مولانا شریف الہبادی رحمت اللہ علیہ میں ویکھے اجے بھی لوگ گل کر دینے تے رو پیندے نے یار کہ اللہ دا ولی سی شریف الہبادی رحمت اللہ علیہ یار انج دی زندگی گزار تو مر جائے تے لوگ پچھوں تیرے رون اے نوے تو مر گئے تے لوگ کہن دنیا تو چلا گیا دنیا تو ویلت ہو گیا مر گیا مگروں رہ گیا یار میرے پیارے انج دی زندگی نہ گزار انج دی زندگی سونی زندگی گزار کے دنیا تو جام برحال آخری پیغام میرا دنیا تے رہنے تے پراواں نال بنا کے رکھنی دنیا تے رہنے بہناں نال بنا کے رکھنی حضرت جی میں معاشرے اندر ایسے بھی منظر ویکھے جے پین ویاہ چھڑی تے کنے کنے سال گزر گئے نے پین نال بول دے نہیں انہیں پین نال جناب حضرت جی گل سننا ایک پہلا دی قسم اٹھا کے آنا ایک پین نے مینوں فون کیتا تے ہچکیاں لے کے رو پئی تے مینوں آندی حضرت جی میں تواڈے بیان سن دی رہنی تے مینوں ایک کلپ بھیجو پین پرام دے بارے کنے سال گزر گئے نے میرا ویر میرے رن بول دا نہیں بڑا دل کر دے میرا ویرا مینوں یار ایڈی محبت نال ویرا ویرا کہن دی میری آنکھاں چانسو آ گئے تے کنے سال گزر گئے نے میرا ویرا میرے کول نہیں آندا میرا بھرا میرے کول نہیں آندا یار ایڈے پتھر دل نہ بن جایا کرو کہ پین مسئلے پوچھ دی پھرے کاری سام مسئلہ دسو مینوں کو وظیفہ دسو میرا بھرا مینوں ملن واسطے آ جائے یار زندگی دا پتہ نہیں نالے جنہ پیان پہنا کر دیا نے کوئی نہیں جے کر دا حضرت جی او دا آخری گلہ او دا میدان ہوئے نا تے میرے محمد دا چاچا حضرت میرے حمزہ دنیا تو چلا گیا تے میرے آقا لاش تے پہنچے نے حضور نے کی ویکھے کان کٹ لے گئے نے ہتھاں پیراں دی انگلیاں دے پورے کٹ لے گئے نے انج میرے آقا پہ گئے نے تے حضور اپنے چاچے دی لاش وال ویکھ کے روئی جاندے نے تے انج میرے آقا دی نظرہ پئیاں نا میرے محمد دی سکی پوپھی حضرت میرے حمزہ دی پین آ رہی ہے میرے آقا آندے نے زبیرو ویکھنا تیری امی آ رہی ہے دوڑ لانا پہنا کلو پہنا دے پہنا کلو پراواں دے لاشے نہیں ویکھے جاندے پہن آئے گی تے ویر دا کٹھیا پٹھیا لاشا ویکھ تے پہن دا کلیجہ پھٹ جائے گا جانا اپنے ویر اپنے جناب اپنی امی نو جا کے روک دے زبیر دوڑے تے جا کے آن دے امی تو اپنے ویر دے لاشے نے تے نہیں جا سکنی ہے تو ویر دے لاشا نہیں ویک سکنی ہے تے حضرت صفیہ رو پئیاں تے آندیاں نے کیوں گل کی ہے اللہ دے نبی نے روکے ہے تے رو کے آندیاں نے حضرت جی آخری گلہ نے ادھر ویکھے آج شاید کی اتر جائے تیرے دل میں میری دکھ بریاں چند گلہ توجہ کرے آج پہنا کنیاں محبت کر دیا نے پہنا کنہ پیار کر دیا نے میرے آقا نے روکے ہیں تو اپنے ویر دے لاشے تے نہیں آگ سکنی ہے تے آندیاں نے زبیر دوڑنا نا میرے محمد نو کہہ کے آؤ حضور میرا تو آڈا رشتہ کلا پھوپھی پتیجے والا رشتہ نہیں نبی تے سیابیہ والا رشتہ حضور آکھو گے اینا قدمہ تے پیچھے مڑ جاواں گی حضور آکھو گے اینا قدمہ تے واپس چلی جاواں گی ایک قدم بھی اگے نہیں پٹاں گی پر حضور سونیوں دل کر دے
آخری ویلے ویر دا لاشا ویکھ لواں آخری ویلے ویر نو تک لواں ویر نو ویکھاں گی تے دل اندر بٹھا لواں وعدہ کرنی میں رواں گی نہیں میں وین نہیں پاواں گی ویر نو ویکھاں گی تے دل اندر بٹھا لواں گی جی آج انج ٹر گئی تے ساری زندگی دکھ رہ گا نی صفیہ تو تے آخری ویلے ویر نو بھی نہیں ویکھیا ساری زندگی رواں گی نی صفیہ تو تے آخری ویلے اپنے چھوٹے ویر حمزہ دا منہ بھی نہیں تکیا حضور اجازت دے دیو وعدہ کرنی ہے رواں گی نہیں وعدہ کرنی ہے وین نہیں پاواں گی کیونکہ وین پانا گناہ ہے کہ جناب لاشے تے کھو کے کوئی گل نہیں کران گی حضور مینوں اجازت دے دیو لاش ویکھاں گی تے دل اندر بٹھا کے ٹر جاواں گی اللہ دی عدالت چ پیش ہوواں گی ویر دا لاشا چولی چ لے لاں گی تے اللہ دی عدالت چ پیش ہو جاواں گی اللہ اینا ظالماں نے میرے کول میرا ویرا کھویا اللہ اینا ظالماں نے میرے ویر دے ٹکڑے کیتے نے اللہ جی میرے سامنے میرے ویر دا بدلہ مینوں دلا حضرت جی جڑا میں پیغام دینا چاہنا سی پہنا دا دشمن نہ بن جایا کر پہنا بڑی محبت کر دیاں جے پراواں دے نال پراواں دے مان ہوندے نے پہنا نو پراواں تے مان ہوندے نے ویر ویران دے دردیوں دے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج نے ہوندے ماواں ٹھنڈیاں چھاواں باپ مرے سارے ننگا ہووے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا ماما باج محمد بخشا کون کرے رکھوالی پیو بڑی چیز ہوندی جے ماں بڑی چیز ہوندی ہے ایک نوجوان میں نو آمدہ ہے حضرت جی جس دن میرا ابو دنیا تو گیا نا تے انج کر کے نا حضرت جی گل سنے آجے آمدہ انج کر کے نا چار پئی رکھی گئی تے میں نو آندے نے اگی ہو اپنی ابو جی نو گسل دے دے میں نو آندہ کاری صاحب اللہ دی قسمیں میری ہمت آئی موک گئی میری طاقت آئی موک گئی میں اگی ہویا بابل دا چیرہ ویکھ لما ابو نو گسل دے لما آندہ حضرت جی اینا بازوان چ جانی مک گئی سی تے انج کر کے نا میں اپنے دوست نو آکھے یار اگے اونا گسل دے دے انہیں گسل دیتا انج نا چار پئی چکی تے میں پجے آکے ابو دی چار پئی نو کندہ دے لما پر آندہ حضرت جی میریاں ہمتائی مک گئی میرے ڈولے چ جانی نکل گئی میرے پیر باپ بڑی چیز ہوندے جس دن کرو پیو دی آج تے گل گل تے پیو نو گالیاں کرنا آج گل گل تے پیو نو تنگ کرنا جدو تیرے پیو دی تیرے کرو چار پئی نکلے گی تینو لگ پتے جان گے این آنکھاں میٹنیاں نے تیریاں آنکھاں کھل جانیاں نے این آنکھاں میٹنیاں نے تے تیریاں آنکھاں کھل جانیاں نے جنہی آج تک آنکھاں میٹنیاں ہی نا تو جدو پیو مرنا ہے پیو نے اکھاں میٹنیاں نے تیری اکھاں کھل جانیاں نے اللہ کے دعا اللہ سنو ماپیاں دا بھی فرما بردار بنائے پراواں دا بھی فرما بردار بنائے اور اللہ تعالیٰ سانو آپس اندر پیار محبت نہ رہن دی توفیق عطا فرمائے رشتہ داریاں جوڑن دی توفیق عطا فرمائے اور باقی دیگر جنہ ساتھیاں نے اہتمام انتظام کی اللہ قبول و منظور فرمائے کلان مرکزی جامع مسجد توحید اہل حدیث پکھو کی ایک عظمت والدین کانفرنس منعقد ہو رہی ہے جن دے اندر حضرت مولانا استاد العلماء فضیلت و شیخ عبد الغفار سلفی حافظ اللہ تعالیٰ انشاءاللہ انہاں دا بیان ہوئے گا اور مبلغ اسلام حضرت مولانا صبغات اللہ حسن حافظ اللہ تعالیٰ انشاءاللہ انہاں دا بیان ہوئے گا سارے ساتھی ہوتے ضرور پہنچے آجیں باقی جنہ ساتھیاں نے اہتمام انتظام کی اللہ قبول و منظور فرمائے وما توفیق اللہ باللہ وآخر دعوانا الحمدللہ